السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رات اپنے اختتام دے قریب پہنچ چکی ہے اور ساری رات تساں حضرات نے علماء کرام خطباء اعظام کولوں عظمت صحابہ، شان صحابہ، رفعت صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین سماعت فرمائیے، اور جو وقت باقی ہے انشاءاللہ الرحمن علماء کرام اس عنوان اور اس حوالے نال اپنے خیالات دا اظہار فرمان گے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے، اہل حدیث یوتھ فورس دے نوجوان حافظ محمد فیصل افضل شیخ حفظہ اللہ اور انہاں دے رفقا جس ذوق، جس محبت اور جس محنت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اور تسی حضرات جس محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ اپنے دربار اندر اس کاوش اور محنت نو قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ پیارے بھائیو، اللہ ذوالجلال والاکرام نے مصطفیٰ علیہ السلام دے صحابہ نو مجموعی لحاظ نال بہت مرتبہ اور شان عطا فرمایا۔ جس طرح کسی بھی ملک دے یا پاکستان دے سرحداں دی حفاظت واسطے فوجی جوان فوج دے اندر جدو بھرتی ہوندے نے، اپنے ملک و ملت دے دفاع واسطے عہد کر کے بھرتی ہوندے نے، او سرحداں دی حفاظت کرن والا نوجوان ہوئے یا اپنے مقام تے اپنی کمان دے حکم دے مطابق زندگی بسر کرنے والا جوان ہوئے، انہاں دا مقام و مرتبہ اپنی اپنی جگہ اہم ہے، پر جیڑے میدان دے اندر سرحداں دی حفاظت کر دیاں اپنی جاناں دے نذرانے پیش کر جاندے نے، انہاں نو اعزاز اور تمغے عطا کیتے جاندے نے۔
اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ مجموعی لحاظ نال اللہ ذوالجلال نے انہاں نو اے شرف اعزاز اور مرتبہ عطا فرمایا کہ کائنات دا رب اونا تے راضی ہے، او اپنے اللہ تے راضی نے، اور انہاں دے وچوں پھر اللہ ذوالجلال والاکرام نے مختلف نبی دے غلاماں نو مختلف اعزازات دے نال نوازیا۔ اور میں کہا کرنا جدوں کوئی جماعت بنائی جاندی ہے، تنظیم بنائی جاندی ہے، اس تنظیم اس جماعت دے اندر بعد دے اندر افراد آؤندے رہندے نے، شامل ہوندے رہندے نے، لیکن جو بنیادی ورکر اور کارکن ہوندے نے جنہ امتحاناں چوں آزمائشاں چوں پریشانیاں چوں دکھاں چوں مصیبتاں چوں انہاں نو گزرنا پیندا، بعد وچ آن والے آنو انہاں پریشانیاں دا سامنا نہیں کرنا پیندا۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر دی جماعت دے او بنیادی ورکر اللہ ذوالجلال نے جنہ دا تذکرہ بطور خاص فرمایا اور اعلان کیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے والسابقون الاولون والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار۔ اے بنیادی ورکر میرے پاک پیغمبر علیہ السلام دے پہلا پہل اسلام قبول کرنے والے انصار، پہلا پہل قبول کرنے والے مہاجرین دی جماعت، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی بنیاد اے جماعتی احباب نے، حضور علیہ السلام دا کلمہ پڑھنے والے، اے حضور علیہ السلام دے غلام نے، یعنی اللہ ذوالجلال نے انہاں دا بطور خاص تذکرہ فرمایا۔ اور کچھ اعزازات ایسے بھی نے نا کہ جیڑے اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام دے غلاماں نو عطا فرمائے نے، اے دے اندر شک نہیں کہ جناب صدیق اکبر دا مقام بہت زیادہ مرتبہ بڑا، جناب پیارے عمر دا بہت زیادہ مقام، حضرت عثمان و حیدر دا بہت اعلیٰ مقام، پر ایک مرتبہ ایک تمغہ ایسا ہے جڑا اللہ ذوالجلال نے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے غلام نو عطا فرمایا۔ حضرت سعد رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، تھوڑی ہمت کر لو، رضی اللہ تعالی۔ آنا جے پسروری صاحب ہونا ہے نا، اچھا کافی دیر دے پسروری صاحب ہونا ہے نے، اسماعیل عتیق بابا دیر دے آئے، اللہ انہوں سلامت رکھے۔ ناصر مدنی صاحب انشاءاللہ ویلے سے رہون گے، تو انہوں پتہ ہے وہ گھنٹیاں تے ماشاءاللہ چل دے اصحاب کون لون صدر محترم دے احترام چی اسی چوب کر رہے ہیں، ورنہ ان ساڑھے ارگیانوں اسٹیج تے بات چھڑنا تے میرا خیال ہے بہرحال بھی محبت ہے، اللہ اپنی رحمت نال قبول فرما لے۔ توجہ فرمایا ذرا، میں بڑی جلدی اپنی بات میں اختتام دی طرف لے جانا چاہنا۔ پیارے پیغمبر علیہ السلام دے صحابی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ آمنہ دلال علیہ السلام نے ایک ایسا اعزاز، ایک ایسا منصب تے تمغہ عطا فرمایا جڑا جناب صدیق و فاروق دے حصے چ بھی نہیں آیا، عثمان و حیدر دے حصے دے اندر بھی نہیں آیا۔ پیارے پیغمبر علیہ السلام انج میدان احد دے اندر تشریف فرمانے، جس میدان دے اندر پاک پیغمبر علیہ السلام دے 70 صحابہ جامع شہادت نوش فرما گئے، جس میدان دے
اندر میرے پاک پیغمبر علیہ السلام دا سر مبارک زخمی ہویا، جس میدان دے اندر آپ دے دندان مبارک شہید کر دیتے گئے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام میدان احد دے اندر تشریف فرمانے، تھوڑی دیر واسطے نہ جدو دشمن نے افواہاں پھیلائیاں پر آپ پہ گنڈا کیتا اور نہ کیا محمد علیہ السلام نو معاذ اللہ شہید کر دیتا گیا، کوئی صحابہ تلواراں سٹ کے بہ گیا اور نہ کیا جے آقا ہی نہیں رہا اسا لڑنا کی دے واسطے وے، جے دین والا اسلام والا نبی نہیں رہا لڑائیاں کی دے واسطے کرنی آنے۔ کچھ صحابہ اگے بڑھے کہن لگے جڑے دین تو آمنہ دے لال قربان ہو گیا نے، سانو اس دین واسطے اپنی جانا قربان کر دینیاں چاہی دیا نے، جے کائنات دے امام ہی نہیں رہا اساں رہ کے کی کرنا ہے۔ تھوڑی دیر واسطے کفار دا جمگٹا میرے آقا علیہ السلام دی طرف بڑھ دینے پیا، پروگرام کیے آندے نے محمد نو صفحہ ہستی تو معاذ اللہ مٹا دیتا جائے، جڑ کٹ دیتی جائے، سلسلہ ختم کر دیتا جائے۔ پیارے پیغمبر علیہ السلام دا گھیرا تنگ کرن دی کوشش کر دینے پہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام دے صحابی نے نشانہ بڑا تیز ہے اور بہت بڑا نشانہ مضبوط ہے۔ حضرت سعد کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے میرے پاک پیغمبر علیہ السلام دے ہو رہے نے، کدی سجے پاسے کافراں وال تیر برسان دے نے، کدی کھبے پاسے کافراں نو پیچھے ہٹان دے نے، کدی سامنے دشمنان اسلام نو آقا تو دور ہٹان دے نے۔ تے میرے آقا علیہ السلام اپنی زبان نبوتوں ایک اعزاز تے تمغہ جناب سعد نو عطا فرمایا۔ آپ فرماندے نے ارم یا سعد، سبحان اللہ، ایسا اعزاز ہے ارم یا سعد، سعد اور کافراں وال تیر برسار اور دشمن وال تیر برسار، ارم یا سعد ہن تمغہ کیے۔ آپ فرماندے نے فدا کا ابی و امی، اور یار ساڑھے جو ہر مسلمان بندہ اپنے دل اندر مصطفیٰ دا پیار رکھن والا، ایمان دی رمک رکھن والا، حضور دی محبت رکھنے والا ہر بندہ اے چاندہ ہے، ہر بندے دے احساسات جذبات نے، اور جن نے کدی نماز پڑھی نہ ہوئے مسجد دا دروازہ کدی لنگیا نہ ہوئے، جن نے کدی زندگی چ روزہ نہ رکھیا ہوئے، او دے سامنے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات دے خلاف حضور علیہ السلام دی شان اندر اگر کوئی معمولی جاوی گستاخی دا ارتکاب کردہ وہ آندہ تینو جرت کی میں پیدا ہوئی ہے، میں مر جاواں گا کٹ جاواں گا لیکن میں محبوب دی شان اندر گستاخی برداشت نہیں کراں گا۔ اور ہر کلمہ پڑھنے والا مسلمان اپنے سینے دے اندر اے عہد رکھ دائے، حضور تواڈے تو میرے ماں باپ قربان، تواڈے تو میرے بچے قربان، تواڈے تو میریاں بیویاں قربان، تواڈے تو میرا خاندان قربان، محبوب تواڈے تو میری جند جان قربان۔ اور ایک صاحب دل نے اپنا کیمرہ فٹ کر دیتا، وہ اپنی محبت دا اظہار کر اٹھیا، آندہ تنوار دیواں تے منوار دیواں، جنہ دے سینے حضور دا پیار محبت نہ کہو سبحان اللہ۔ ویسے تے ویلے ویلے تواڈے کول سبحان اللہ کہلانا بھی ذرا مناسب نہیں، لیکن میں سمجھنا تواڈی محبت حضور نہ عقیدت، نبی دے صحابہ نال پیار، نبی دے صحابہ نال محبت، اور یار خوش نصیبی دی بات ہے کسے دی رات گزر دیئے کلباں دے اندر، کسے دی رات گزر دیئے سینمیا دے اندر، کسے دی رات گزر دیئے ٹی وی دے سامنے، کسے دی رات گزر دیئے شراب و شباب دیاں محفلاں اندر،
اوے اسی خوش نصیب ہاں کہ اج اللہ دے فضل و رحمت دے نال یوتھ فورس دے شہبازاں دی سجائی ہوئی محفل دے اندر اوے ساڈی رات گزر رہی ہے تے مصطفیٰ دے صحابہ دی شان سن دیاں گزر رہی ہے. نعرہ تکبیر، شان صحابہ، عظمت صحابہ، مقام صحابہ، قاری حنیف الربانی صاحب. اور اجے انشاءاللہ تہاڈا جان دا مینوں کو پروگرام نہیں اجے لگدا پیا پکے ہونا ہے دیتے انشاءاللہ اجے تہاڈا جان دا کوئی پروگرام نہیں. فجر دی اذان مدنی صاحب نے آکھا فجر دی اذان تو بعد انشاءاللہ اللہ دی توفیق نہ جانا. توجہ فرمانا، محبت دا اظہار، پیار دا اظہار. تانوار دیواں تے منوار دیواں ہے جنا یہ جذبہ. تانوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں. تانوار دیواں میں منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں. چن نو بھی کر کے دو کھانوار دیواں. میں اولاد تے پینا اے مسلک اہل حدیث، میں اولاد تے پینا پائی وار دیواں. میں اولاد تے پینا پائی وار دیواں. سنے بیویاں باپ مائی وار دیواں. میں اولاد تے پینا پائی وار دیواں. سنے بیویاں باپ مائی وار دیواں. اور میں سردار جگ دے تو جگوار دیواں. میں سردار جگ دے تو جگوار دیواں. او دی جتی اتوں میں پگوار دیواں. اللہ ذوالجلال نے اہل حدیث نو شرف عطا فرمایا. آقا دی محبت و عقیدت دے اندر اپنا تن من دن لٹان واسطے تیار رہندا ہے. سونےو جاؤ، میں تے کہا کرنا میرے ماضی تے جا کے نظر دوڑاؤنا. نہ دعویٰ کرنا بڑا سوکھا ہے، دعوے دے نال دلیل دینا بڑا اوکھا ہے. اور یار محبت دا دعویٰ کرنا بڑا سوکھا ہے. اللہ دی قسم ہے میرے پاک پیغمبر دے غلامان دی طرح جا کے ویکھ لے بالا کوڑ دیاں پہاڑیاں تے اپنا خون بہانا بڑا اوکھا ہے. اور دعویٰ کرنا صحابہ دی محبت دا بڑا سوکھا ہے. مینار پاکستان دے سائے تلے میرے اکابرین دی طرح، علامہ شہید دی طرح، حضرت یزدانی دی طرح، حضرت نجیب دی طرح، حضرت قدوسی دی طرح اپنی جاناں دے نظرانے پیش کرنے بڑے اوکھے نے. پر ایتے اہل حدیث دا بچہ بچہ اللہ دے فضل و رحمت دے نال. اور میری یوتھ فورس دا ایک ایک جوان، میری یوتھ فورس دا ایک ایک شہباز عہد رکھ دینے کہ اپنے ملک دی خاطر، کشمیر دی آزادی دی خاطر، اللہ دے قرآن دی خاطر، نبی دی سنت دی خاطر، صحابہ دی عظمت دے دفاع دی خاطر، اور مصطفیٰ علیہ السلام دی عظمت و رفعت دی خاطر جویں بالا کوٹ دیاں پہاڑیاں تے میرے اکابرین نے اپنی جاناں دے نذرانے پیش کیتے نے. مینار پاکستان دے سائے تلے اپنی گردناں اور اپنی جاناں پیش کیتیاں نے. انشاءاللہ الرحمن میری جماعت دا ہر بوڑا، میری یوتھ فورس دا ہر شہباز اپنا تن من دن لٹا دے گا. نہ پاکستان تے آنچان دے گا، نہ عظمت صحابہ تے آنچان دے گا. تکبیر، شان صحابہ. اسی اللہ دے فضل و رحمت دے نال اے عقیدہ رکھنے ہاں
کہ نبی علیہ السلام دے سارے صحابہ جنتی نے. صحابہ ہولی ہولی بول دے، صحابہ اہل بیت. انصاف دا ترازو تے ساڈے کول ہے. اسی آنے جویں سیدہ عائشہ جنتی ہے ایویں ہی سیدہ فاطمہ جنتی ہے. جویں جناب صدیق جنتی نے ایویں ہی حیدر کرار جنتی نے. جویں حضرت عمر جنتی نے ایویں ہی حضرت حسن جنتی نے. جویں پیارے عثمان جنتی نے ایویں ہی جناب حسین جنتی نے. اور جیڑا اسی تے انہاں دوواں وچ تفریق کر دے ہی نہیں. اسی انہیں تفریق کر دے یہ تے سارے ساڑے سر دے تاج، ساڑیاں اکھاں دا چین، ساڑے دل دا سکون اور ساڑے دل دا سرور نے. آمینہ دے لال علیہ السلام آپ نے شرف اعزاز عطا فرمایا. حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ نے یہ شرف عطا فرمایا. آپ فرماندے نے ارم یا سعد، ارم یا سعد، سعد ہور کافراں وال تیر برسا. فدا کا ابی و امی، فدا کا، سبحان اللہ کیسا منظر ہوئے گا. فدا کا ابی و امی، سعد تیرے تو میرے ماں باپ قربان ہون، ہور کافراں وال تیر ورسا قربان جاواں. سعد تیری عظمتوں اے اعزاز اللہ دے پاک نبی نے جناب سعد نو عطا فرمایا. ایک اعزاز اور جڑا پیارے پیغمبر علیہ السلام دے غلام آپ دے جانشار حضرت عثمان دے حصے وچ آیا. جویں 1,40,000 یا 44,000 صحابہ چوں اے اعزاز کلے جناب سعد نو ملیا. آپ نے انہاں واسطے فرمایا تیرے تو میرے ماں باپ قربان. ایک اور اعزاز تے تمغہ ایسا ہے جڑا آدم علیہ السلام تو لے کے آمینہ دے لال علیہ السلام تک جنی مخلوق پیدا ہوئی ہے. آقا تو بات ہے چونکہ نبی نہیں، آمینہ دے لال علیہ السلام تک جنی دنیا پیدا ہوئی ہے. اونا سارے جو ایک تمغہ ایک اعزاز ایسا جڑا کلے عثمان نو ملے آئے رضی اللہ تعالی کہ عثمان دے نکاح وچ ایک نبی دیاں یکے بعد دیگرے 2 بیٹیاں نکاح وچ آئیاں نے. اے اعزاز تے مرتبہ اللہ نے جناب عثمان نو عطا فرمایا. اور میں تے کہا کرنا عثمان نو میں جس میدان اندر ویکھا آپ منفرد نظر آوندے نے. عثمان دا ایمان دیکھا منفرد نظر آوندا، عثمان دی حیا ویکھا منفرد نظر آوندی ہے، عثمان دی وفا ویکھا منفرد نظر آوندی ہے. میں پیارے عثمان دی سخاوت ویکھا منفرد نظر آوندی ہے، عثمان دی شہادت ویکھا منفرد نظر آوندی ہے. عثمان نو نبی تے مانے، نبی نو پیارے عثمان تے مانے. اور عثمان نال محبوب نے انی محبت فرمائی ہے نا کہ جدوں حضور نے بیت رضوان دے موقع تے اپنے غلاماں کولوں بیت لینا تے اللہ ذوالجلال نو اے منظر اینا پسند آیا. تھلے نبی دا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے. اینا 1400 دے اتے عرش والا رب اعلان کر کے کہہ رہا ید اللہ فوق ایدیہم. تھوڑا اعزاز نہیں سونے تھلے تواڈا ہاتھ اتے 1400 صحابہ دے ہاتھ نے. اینا 1400 دے اتے عرش والے رب دا ہاتھ. اور اینا پیارا منظر سونے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر ان
ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਆ ਸਾਡਾ ਉਹ ਸਾਨੂੰ ਬਹੁਤ ਪਿਆਰੇ मेरे आका हुण मुहब्बत का अंदाजा फरमाओ जरा प्यारे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम ने ऐ भी एजाज जनाबे उस्मान नू अता फरमाया। मेरे आका फरमाते ने सहाबियो अज अगर मेरा उस्मान मौजूद हुंदा यकीनन ओ भी इस बैत दे अंदर शामिल हुंदा ओ भी शरीक हुंदा। लिहाजा कायनात दे इमाम अलैहिस्सलाम ने इंज एक अपना हाथ थल्ले रखे आए आका ने अपना नबुव्वत वाला हाथ बुलंद फरमाया। आप फरमाते ने ऐ मेरा हाथ ऐ मेरे उस्मान दा हाथ ते ए मैं उस्मान वालों बैत कर रहा वां मैं कुर्बान जावां उस्मान नू अल्लाह ने ए एजाज अता फरमाया कि उस्मान नू ए इज्जत मिली है कि अल्लाह दे नबी ने अपने हाथ नू उस्मान दा हाथ आखे आए अपने हाथ नू उस्मान दा हाथ आखे आए। और जदों इन्हां चीज़ां ते बंदा नजर दौड़ाए तो पता ये चलता है कि मुस्तफा अलैहिस्सलातो वस्सलाम दा एक एक यार आला एक एक गुलाम अफजल ते आला। और जदों नबी दे गुलामां नाल बंदा जुड़ जाए उस मुस्तफा दे यारां नाल बंदा जुड़ जाए फिर इंशाअल्लाहुर रहमान इत्थे उन्हां नाल मुहब्बत व अकीदत दा हक तू अदा कर दे इंशाअल्लाह जन्नत विच रब्बुल आलमीन उन्हां दा साथ नसीब फरमाएगा। अल्लाह कोलों दुआ है अल्लाह सानू सारियां नू नबी दे यारां दा सच्चा यार बनाए किताब व सुन्नत दे मुताबिक जिंदगी बसर करन दी तौफीक अता फरमाए। सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला इलाहा इल्ला अंता अस्तगफिरुका।